علماء دیوبند دے پیر و مرشد حضرت حاجی امداد اللہ صاحب مہاجر مکی رحمت اللہ علیہ فرماندے نے میرا طریقہ یہ ہے کہ میلاد دی محفل وچ شریک ہونا بلکہ برکتاں دا ذریعہ سمجھ کے ہر سال میلاد منعقد کرنا اور میلاد دے بعد پھر جدوں سلام پڑھن لئی کھڑا ہونا تے اس قیام دے اندر لطف اور لذت پانا۔ یہ کون کہہ رہا ہے؟ حضرت حاجی امداد اللہ صاحب مہاجر مکی رحمت اللہ علیہ جو دیوبند علماء دے پیر و مرشد ہیں، اور پھر مشہور دیوبندی عالم مولوی رشید احمد صاحب گنگوئی دے استاد شاہ عبد الغنی صاحب دہلوی وہ فرماندے نے شفاء السائل کتاب دا نام، اس دے وچ وہ کہندے نے حق یہ ہے کہ حضور کی ولادت کا ذکر کرنے میں اور آپ کی روح مبارک کو ایصال ثواب کرنے میں ہی انسان کی کامل سعادت ہے۔ سب تو بڑی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا، سب تو بڑی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا۔ آسیو سب شکر دے سجدے کرو، آسیو سب شکر دے سجدے کرو، سب نو سینے لان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا، سب تو بڑی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا۔ اچھا لوگ کہندے نے یار ہور موضوع تھوڑے نے، اور موضوع تھوڑے نے جمعے تے بیان کرن واسطے، ایو موضوع لے کے کیوں بہ جانے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت، حضور دی تعریف، حضور دے گن گانے ہاں، موضوعات تے اور بھی بڑے نے، یہ کیوں گاہے بگاہے اس موضوع کو چھیڑنے ہیں؟ قرآن نے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، سورہ والضحیٰ دی آخری آیت کی ہے، فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، فرمایا اپنے رب دے انعام دا چرچا کیتا کر۔ جدو تیرے تے رب دی نعمت ہو جائے، تینوں رب دی نعمت مل جائے تے اس نعمت نو بیان کیتا کر، اس دے چرچے کیتا کر۔ سانو اللہ تعالیٰ نے اس مہینے وچ ایڈی وڈی نعمت عطا کیتی ہے، اساں کیوں نہ چرچے کریے اور کیوں نہ حضور دے گن گائیے؟ سبحان اللہ۔ بھار جنہ دا کسے نہ چکیا، بھار جنہ دا کسے نہ چکیا، اونا دی پنڈ چان والا آ گیا، سب تو بڑی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا۔ رج رج عیداں منائیاں ساریاں، عید میلاد النبی، رج رج عیداں منائیاں ساریاں، سبنا دے غم کھان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا۔ کیوں ظہوری حشر تو گھبرائیں تو،
तेरा बख्शान वाला आ गया, सब तो बड़ी शान वाला आ गया।